میرے نبی دے صحابی حضرت سعد بن عبادہ دی والدہ دا انتقال ہویا، اللہ دے رسول دی خدمت اندر حاضر ہوئے، حاضر ہو کر کے عرض کردے نے یا رسول اللہ، اللہ دے رسول دی میں اپنی میری والدہ فوت ہو چکیاں نے نا، حضور جی کیڑا صدقہ سب تو زیادہ چنگا تے افضل؟ حضور جی کیڑا ایسا صدقہ ہے جڑا میں اپنی ماں واسطے کراں جڑا سب تو زیادہ افضل تے اچھا ہوئے؟ اللہ دے نبی نے فرمایا او صدقہ پانی والا صدقہ ہے نا جڑا سب تو زیادہ افضل تے اعلی صدقہ ہے نا. اللہ اکبر اللہ اللہ. حضرت سعد نے اپنی ماں دی طرفوں ایک خوہ کھٹوایا، اج دے دور اندر یعنی ایک بور کروا لیا، نلکا بنوا لیا ہے نا، نالے اس کنویں دا نام رکھیا ہاذی لی امی سعد، اے سعد ماں دی طرفوں ہو گیا ہے نا. اللہ اکبر اللہ اللہ. توجہ فرما دیا جانا ذرا، والدین دی نظر نو پوریاں کرنا. اللہ اکبر کبیرہ. ابن عباس بخاری دی روایت نا، حضرت ابن عباس رضی اللہ تعالی راوی حدیث بیان کرتے نے نا کہ بنو جو ہے نا قبیلہ، اے دی ایک عورت اللہ دے نبی دے کول آئی، آ کر کے کہندی کی ہے نا، کہندی ہے حضور جی میری ماں نے نظر من لی سی نا کہ حج کرے گی، لیکن وقت ساتھ نہ دیتا، ویلا لنگ گیا، اللہ دے نبی جی او فوت ہو گئی ہے نا، زندگی او دی وفا کر دیا نظر نہیں آئی، او دی جان نکل گئی ہے. حضور جی کیا میں اپنی ماں دی طرفوں حج کر سکنی ہاں؟ اللہ دے نبی نے فرمایا نعم حجیا عنہا. فرمایا تو اپنی ماں دی طرفوں حج کر، نالے اللہ دے نبی نے فرمایا اگر او دے تے کوئی قرضہ ہوندا تے تو کیا قرضہ دا ادا کر دی؟ جی جی یا رسول اللہ میں اپنی ماں دا قرضہ ادا کر دی. فرمایا اللہ دا حق پوتا ہے کہ اللہ دا قرضہ ادا کیتا جاوے، او دی طرفوں حج کر جا کر کے. اللہ اکبر اللہ اللہ. اے دے تو بات سن دیا جانا ذرا، اگر اولاد اندر والدین دی نظر پوری کرنے دی استطاعت ہوئے او نظر پوری کر سکدی ہے نا، اگر استطاعت نہیں ہے تے نظر پوری نہ کر، اگر اتنا بڑا کوئی کام آگے نہیں نا، والدین آگے نہیں نا کہ بیٹا اتنا بڑا پروجیکٹ فلاں معاملہ ہے میرے تو بعد لازمی کرنا ہے نا، او دی کوشش کیتی جا سکتی ہے. اگر اللہ نے نوازے ہے تو پھر پورا کر، اگر استطاعت نہیں ہے، اگر ہمت نہیں ہے تو پھر دین جبر دا نام ہے. دین کہندا کہ پھر اگر تیری ہمت نہیں، تیری ہمت جواب دے جائے، اگر تیرے اندر استطاعت نہ ہوئے، فرمایا پھر نہ کر، اگر ہمت ہوئے تو پھر کر. اللہ اکبر کبیرہ. مسلم شریف دی حدیث سنا دا جامعہ، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ بیان کر دینے نا، اللہ دے نبی نے فرمایا بے شک وڈی نے کیے نا کہ بندہ اپنے والد دی موت تو بعد او دے دوستان دے نال حسن سلوک کرے. اللہ اکبر کبیرہ. فرمایا اے ہو کمان دیاں سہیلیاں واسطے بھی نا، کیونکہ لفظ اب جڑائے نا اے جن سے اور اے دے اندر ماں بھی شامل ہے نا. فرمایا اپو اپنے باپ دے بیلیاں دا تے ماں دیاں سہیلیاں دا خیال رکھنا ہے. اللہ اکبر اللہ اللہ. مسلم شریف دی حدیث سن دیا جانا ذرا، حضرت عبداللہ بن دینار دا بیان ہے، ایک دفعہ ابن عمر دے نال جاندیاں ہویا او اپنی سواری تے موجود نے، ابن عمر اپنی سواری تے موجود نے نا، رستے دے اندر ایک دیہاتی بندہ ملیا، ایک پنڈ دا رہنے والا عرابی بندہ ملیا. حضرت عبداللہ نے انہوں اپنی سواری تے سوار کر لیا ہے نا، اپنی پگڑی اتار کر کے دے سر تے رکھ چھوڑی ہے نا. ادھروں عبداللہ بن دینار بولے، کہندے نے اصلاح کر لا، کہندے نے بڑا خوش ہوئے، کہندے نے واہ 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 کتنی پیاری بات ہے نا، اے پینڈو بندے تھوڑیاں تھوڑیاں چیزاں تے راضی ہو جاندے نے، چھوٹیاں چھوٹیاں چیزاں تے بھی بڑا خوش ہو جاندے نے نا. حضرت عبداللہ بولے، کہندے نے اللہ دیا بندیا، اے جڑا بندہ گئے نا اے دا باپ تے میرا باپ دوویں آپس اندر پیلی سن، اے دا باپ میرا باپ عمر آپس اندر یار سن، آپس اندر بیلی سن نا. میں یعنی کہ میں اللہ دے نبی کو سنے آئے نا، حضور نے فرمایا کہ وڈی نے کیے کہ اولاد اپنے والدین دے اپنے والد دے بیلیاں دے نال حسن سلوک کرے، میں تے کرنا چاہیا ہے نا. ابن خبان دی روایت نا ترغیب تر ہی بندر، علامہ البانی رحمت اللہ علیہ اس حدیث نو حسن درجے دی روایت
روایت آخیا ہے نا حضرت ابو بردا بیان کرتے ہیں کہندے نے میں مدینہ منورہ دے اندر آیا تے میں میرے کول ابن عمر تشریف لے آئے اور کہن لگے پتہ ہے کہ میں تیرے کول کیوں آیا وا اے تے میرا تیرا عمل ہے نا محترم عبد الغفار صاحب اے تے میرا تہاڈا عمل ہے اے تے میری تہاڈی بات ہے کہ اسی باپ دے بیلیاں دا تے کی خیال رکھنا اسی باپ دا خیال نہیں رکھتے اج باپ تین واری بات کر لے تے سانو غصے چڑھنے شروع ہو جاندے نے اج باپ اگر کوئی حکمن کہہ دے کہ بیٹا نماز نہیں جانی چاہی دی تے سانو او دے تے وٹ چڑھنے شروع ہو جاندے نے اللہ اکبر اللہ توجہ فرماندیاں جانا ذرا اللہ اکبر حضرت ابو بردا نو حضرت عبداللہ کہندے نے پتہ ہی میں تیرے کول کیوں آیا وا کہندے نے نہیں نہیں مینوں نہیں پتہ کہندے نے میں اللہ دے رسول کولوں سنیا ہے نا اللہ دے رسول نے فرمایا جیڑا بندہ اے پسند کرے کہ اپنے باپ دے مرن تو بعد وی او دے نال سالے ثواب کرے چاہیے کہ اپنے والدین دے بیلیاں دا خیال رکھے کہندے نے کہ ابو بردا میرا اور تے یعنی میرے باپ دا تے تیرے باپ دا آپس اندر برادرانہ سی آپس اندر دوستانہ سی نا بڑا چنگا سلوک سی نا تے میں تینوں مل کے اپنے والدین نو اس سال ثواب پہنچانا چاہیا ایسا اس سال ثواب وہ یقین جانو میں تے جدوں اس مضمون دی تیاری کیتی مینوں آپ پتہ چلیا کہ یہ چیزاں اس حالے ثواب اندر شامل نے نہیں تو پہلے وہی ہے اسی سالے ثواب دیگ پکاؤ تے ونڈو تے وہی ہے اس حالے ثواب ہے یہ تو علاوہ کوئی چیز اس حالے ثواب نہیں